تے کہیں دلوال دا بھاون ساون سنچ میلا کہیں متوال دا لاون ساون سر یکتار تے روہی وال دا چاون ساون ریتاں اتے مینگ وال دا گاون ساون. یہ میرے والد صاحب کے نام ہے. یہ انہاں نظم لکھی. میں خراج تسلیم پیش کرنا. میں آج یہ کافی ملی ہے. میں پہلی دفعہ گانا پہ اگر کوئی غلطی ہو تو معذرت چاہنا پہلے. لگ سائیں دی لگے جو نیام تنگ لگ سائیں دی رات ویلے جاگ پوندی جاگ سائیں دی لگے جو نیام تنگ لگ سائیں دی رات ویلے جاگ پوندی جاگ سائیں دی لگے جو نیام رات ویلے جاگ پوندی جاگ سائیں دی لگے جو نیام تنگ نیمی نیمی روتے سما نما نما روپ نیمی نیمی روتے سما نما نما روپ نیمی نیمی روپ ہتے باغ سائیں لگ سائیں دی لگے جو نیام تنگ لگ سائیں دی رات ویلے جاگ پوندی جاگ سائیں دی لگے جو نیام تنگ ہنگ جڑی سوچ دی ڈھاوے سکھڑی سائیں دی رات ویلے جاگ پوندی رات ویلے جاگ پوندی رات ویلے جاگ پوندی رات ویلے جاگ پوندی جاگ سائیں دی لگے جو نیام تنگ لگ سائیں دی لگے جو نیام تنگ جلے اساں اکٹھے تھے سے وہ کہ ان دے بارے جانے سے کہ ایک بندہ کہ جا پہلے سیول انجینئر آئی پیا پولیٹیکنیک تو ڈپلوما کیتا ہے. اس دے بعد وہ ٹردا پھردا یونیورسٹی پہنچ گیا ہے اور وہ جرنلزم کرندا بھی ہے.
اور جرنلزم تے بھی نہیں رکا. اندر بعد بینکنگ کونسل کے امتحان سے اکٹھا کیا ہے خیر. اور اندر بعد بینکنگ لگا گیا. اور بنیادی طور پہ وہ جڑے مسلسل ایک سفر ہی چاہیے پیا وہ کرتا رہتا ہے اور نویں وینیوز تلاش کرتا ہے. اور یقینی طور پہ انہوں جڑا اپنے علاقے دے نال انہوں اپنی جی لینگویج دے نال پیار ہے پیا سرائکی زبان دے نال جڑے اندر کوئی یقینی طور پہ کوئی اقصاد دینے کے مبالغہ نہیں کہ وہ اتنا کمال آدمی ہے پیا کہ ان لینگویج کو جڑے ان فصیب دے وچ کیونکہ ساری لکھا تو چاہتی کو نہیں سرائکی اساں سندھی تو پڑھی ویندی اتنا لکھی ویندی ہے لیکن بدقسمتی ہے کہ سرائکی لکھی نہیں ویندی سکولوں پڑھائی نہیں ویندی. ان زبان دے بقا دے بارے بڑا فکر مند رہتا ہوں اور یہی وجہ ہے پئی کیوں یونیورسٹی دے دور دے وچ یہ سفر شروع کیتا. اور کتاب پہلی ہوں دیرا سندھ کنارے جڑے اس یونیورسٹی دے وچ ہی آس پہ تقریباً انہاں ڈیاں دے وچ ہوں تقریب رونمائی تھی. اور سب کو بڑا ایک فخر محسوس ہوتا ہے کہ ایک ایسا شخص کہ سارے نال بطور کلاس فیلو سارے نال پڑھتا پی ہے اور اس شخص نے اتنا کمال کیتا ہے کہ وہ لٹریچر پروڈیوس کیتا ہے. اور بات یہ نہیں بلکہ علاقے دے جتنے بھی دانشور ہن پہ ان دور دے انہاں دے نال انہاں دی کنیکٹیوٹی ان دے واسطے وہ پورے سرائکی وسیع بھی سفر کرتے ہیں بہتے ہیں لوگوں کو ملتے ہیں. اور تو کو پتہ ہے کہ اسٹوڈنٹس سے کتنے وسائل ہوتے ہیں جڑے ماں پیو جڑے پیسے دیندے وہ تو صرف تعلیم دے واسطے تقریباً ہوتے ہیں لیکن انہاں دے وچوں بچتاں کر کے تو کہیں لے ملتان کھوتے ہیں کہیں لے بہاولپور ویندے پین کہیں لے وہ رحیم یار خان ویندے پین تو کہیں لے وہ گئے ودن اپنا کوٹ مٹھن دے وچ گئے ودن. تو یہ انہاں ایک سٹرگل کی تھی اور بڑی کمال دی کی تھی. آج دیکھو اساں انہوں کو یاد کرنے پے ہیں اور کئی اور فورم بھی انہوں وقت تشکیل دیتے بالخصوص یونیورسٹی دے وچ سرائکی ساگیر شان دا ایک فورم جڑا کہ اندر پہلے اسٹوڈنٹس یونین دے وچ باقی فورم سب موجود ہن پہ پولیٹیکل پارٹیز دے ونگز بھی ہن پہ لیکن سرائکیاں واسطے کوئی کو نہ آئی. تو ایک انہوں تو بڑا انیشیٹو آئی پیا اور سب کو یاد ہے کہ یونیورسٹی دے وچ این فورم کو تشکیل دیتا اور اتنا تھی سکتا ہے ان دور دے وچ اساں اندر واسطے ایک ایفرٹ بھی کی تھی. اور اندر بعد جڑے میلے ٹھیلے لگتے ہوندے ہیں کوٹ مٹھن دے وچ انہاں میلوں دے اوتے وقت ساروں کو اکٹھا کرنا وقت ونجنا اتاں اور دو دو ترے دیواراں سے گزرے آسے تو بڑا ایک کلرفل ایکٹیویٹی اور اندر بڑا بھرپور طریقے تو انہوں شرکت جڑا کمال ہے پیا ایک. بات یہ ہے کہ ایسا یونیورسٹی کے ڈیاں دے وچ کمبائنڈ سٹڈیز بھی ہوندیاں ہیں ساریاں اکٹھے باندھے آسے. سید اختر دا گھر سارا ہیڈ کوارٹر ہوتا ایک قسم دا سارے نال باقی بے دوست سارے اج کل ڈیولپمنٹ سیکٹر دی سب دا رضا ہے پیا یا BBC اردو دے وچ عزیز اللہ خان ہے پیا یا میں یا سعید تھی گیا. یونیورسٹی کے ڈیاں ساری کمبائنڈ سٹڈیز بھی ہوندیاں ہیں اکٹھے باندھے آسے تو نوٹس لکھتے آسے مطلب شیئر بھی کرتے آسے. آج ہی میرے پرانے جڑے کتاباں یا کچھ نوٹس پہ انہوں نے سید اختر دے دیتے چیزیں میرے کو اج بھی موجود ہیں پہ تو اصا مل کے سٹڈیز بھی کیتے ہیں پہ. بات یہ کہ جس یونیورسٹی سے فارغ تھے آسے تو ایران کا ایک سفر بھی کیتا سے کٹھے ایسا یونیورسٹی کے سارے ایگزام تھی گئے ہیں ایگزام سے بعد رزلٹ سامنے ہیں اور ان کے بعد سے طے کیا کہ چلو ایک بہنے ذرا جہاں گردی کریں دے ہیں تو ایران کا ایک طویل سفر بھی کیتا ہے کٹھے کہ وہ بھی بڑا یادگار ہے پیا. تو مقصد آکھن دے کہ سارے علاقے کی ایک بڑی کمال شخصیت یقینی طور پہ بڑی ایک جانفشانی دے نال اپنی لینگویج دی ترقی واسطے ان کی بقا دے واسطے بڑا ایک رول پلے کیتا ہے. اور سب کو یاد ہے کہ ساری ڈیوٹی لینگویج میں ڈاکٹر صاحب نے آخیا کہ بھئی یہ اکھیں دے تلے جڑے چھالے ہیں انہوں کو کیا آدھیں اور ساری ڈیوٹی دوستاں دی ہوندی ہے کہ تساں ونجو تو اپنے بزرگاں نال دادی دے نال نانی نال واسو جڑے سرائکی دے پرانے اکھان ان پہ وہ یاد کر کے آسو وہ آ کے میں کو دسے سو اچھا آ کے باندھے آسے سید اختر دے نال شیئر کریں دے آسے تو ان اکھانا کو لکھتا ہوں آئیو تاکہ اکھان کیونکہ بزرگ ویندے پین تو بعد ہی کتنی یہ اکھان ہی مر نہ ونجن لہٰذا انہوں کو زندہ رکھنے واسطے بڑا ضروری ہے کہ انہوں کو اور آگ دے منتقل کیتا ونجے. تو بڑا ایک اچھا وقت سارا اور مزے دا ظاہری سی گال ہے اساں اسلام آباد آ گئے وہ ڈیرے چ رہ گیا بینکنگ دے وچ اور اون پروفیشن دے وچ شخص نے بڑا ایکسل کیتا ہے کمال کیتا ہے اور وہ علاقے دے وچ کیونکہ اون سیکٹر دے وچ بھی بینکنگ دے وچ ہی کیونکہ پسماندہ علاقہ ڈیر اسماعیل خان اور سب کو یاد ہے کہ نیشنل بینک دے جا اتھا
ڈویژنل آفس ہے پی اور کئی زمانے کو جلے منتقل کیتا گیا بنو دے وچ بڑا پریشان ہے انہوں نے اور بطور صحافی صاحب کی تعداد آئے کہ بہ کہ کوشش کرو کہ سارے لوگوں کو بڑی مشکلات تھی دی اساں غریب لوگ نے تھے اپنے مسائل واسطے وہ بہ علاقے نہیں ون سکتے تو ان کی یہ بھی کوشش ہے پی کہ جڑے سہولتاں علاقے کے لوگوں کو ملیں وہ باقی رہن انہوں کو کھسیاں نہ ونجن تو بس یہ ہے کہ انہوں کے نال وقت روزگار کے سلسلے سے اتنا آ گیا سے تو بات بلا ملاقاتوں کا ویلا ملا ہے آج انہوں نے بالوں کو لیتے پے کہ وہ جوان تھی گئے اور اس دوران بس سارے کو چند ملاقاتوں تھی سکے بلا بہ نہ سکے لیکن انہوں حال احوال انہوں جڑی ایک سفر ہے پہ ادبی وہ ضرور سارے تک پہنچتا رہی ہے اور سب کو پتہ بھی لگتا رہی ہے تو آج ایسا یہ آخ سو جی میں ڈاکٹر صاحب بھی آخیا کہ ایسے لوگ کہ جڑا کنٹریبیوٹ کر کے ویندن معاشرے کے شکل کے وہ ہمیشہ زندہ رہن تو یقین تو آج تاری اکھی نم تھیں لیکن سب یہ گال بھی یقین ہے کہ سید اختر سارے نال موجود ہے اور اصل جو کچھ آدھے پہ وہ سنتا بھی پیا ہے بہت شکریہ تھوڑا بڑی مہربانی جداں نانے ڈاڈے اپنے ہن اے وسیب دا نوحہ لکھیا ہے سید اختر نے اے وسوں ساڈی وسوں نہیں جداں نانے ڈاڈے اپنے ہن سب کھوہ تے کھاڈے اپنے ہن سب ڈان تے گاڈے اپنے ہن سب ویلے ساڈے اپنے ہن ہن رہ گئے حصے ناں دے سہیں اے وسوں ساڈی وسوں نہیں اے وسیب دا نوحہ سید اختر نے پار اروار وچ لکھیا ہے اور میں سوچنی پی شہاب صفدر صاحب نے جی طرح تے تشبیح دیتی ہے رفت عباس اور اشو لال دے نال کہ کیویں انہاں ترے کو ملایا گیا ہے اور انہاں نے اندے وچ بہت سارے تشبیہات کڈیاں ہیں میں چاہساں کہ اتنا سہی مظہر عارف صاحب موجود ہیں وہ بہت سونی گفتگو کریں اور سرائکی لٹریچر ہوئے یا دنیا دا ادب ہوئے وہ کچھ جی طرح تے گہرائی اور گہرائی نال پڑھ دیں اور اندوں تے ایک اپنی انج قسم دی ایک نشابر قسم دی سوچ تے فکر رکھیں دیں انہاں دیاں سید اختر صاحب نال ضرور ملاقاتاں سے ناساں چاہسو صرف 2 منٹ دی گال آدھے اتھاں کرے سن سید اختر صاحب تھے میرے کو پتہ آئی کہ تسا شاید ہاتھ بد گنسو جے اللہ گنو آتا اسا سارے مستفید تھی بنوا آ بنو تسا میں اپنی زندگی صرف ایک نظم لکھی آئی اج کو 20 سال پہلے وہ بھی انگریزی اور ٹوئے بیچ پتہ نہیں صحیح گل ہے غلط وہ نظم میں ان کی تھائیں گم کی گئی ہے یہ کتاب میں نہیں لکھی نہ پڑھی ہے یہ واسطے کتاب تے میں گفتگو 4-5 جہاں تے بئی لکھی پئی ہے پتے میں بابا دے سنگتیاں کو آن کے دیتی بھئی تساں دیکھو تے انہاں کیویں اندا حساب بڑے کوئی ترتیب ایندی اندے جو پتہ نہیں کیشے کیشے رہ گئی ہے یا جیویں جتنا سا میں کو مواد ملا ہے وہ میں آ کے تے بابا دوستوں کو حوالے کیتا ہے انہاں سارا پتے کمپائل کمپوز سارا کروا کے تے بک چھپاوانی تا انہاں کو میں سارا کو پہلے سلام پیش کرے سا اپنا تے شکریہ ادا کرے سا اے بہت اوکھا کام ہے انہاں کیتا ہے بیا میڈم ڈکشنری دا آکھا ہے میں گول گول تھکاں میں کو کچھ نہیں ملی وقت میں طاہر شرازی صاحب نال پیش کیا انہوں نے گال کی ہے میں آخیا ڈکشنری میں کو نہیں لبھی پئی تو انہوں آخیا وہ ڈکشنری جیڑی ہے وہ CV دی نظر لگ چکی ہے تو وہ بھائی بہت کو ڈوکڑی گال ہے تے بھائی ڈکشنری جیڑی ہے وہ این واسطے رہ چکی ہے تو بابا دا میں کلام پیش کرے سا کوئی کمی بیشی ہوئی تو معذرت پہلے کو میں کر چھوڑا تے کافی ہے مولا تار میں کو تار مولا مہمان تاریاں اجازت دے نال سے سارا پا مرے گا پا مرے گا رے میرے سا مولا تار میں پتار مولا مہمان تاریاں مولا تار میں پتار مولا مہمان تاریاں تو ہے خوشیاں داون جار تو ہے خوشیاں داون جار میں تا مونج مجاریاں مولا تار میں پتار مولا مہمان تاریاں
ہے آس بھری سرکار، تو ہے آس بھری سرکار، تو ہے آس بھری سرکار، تو ہے آس بھری سرکار، میں تاں درداں ماریاں، مولا تار میں کو تار، مولا میں مان تاریاں۔ اچھا اے ہن میں شعر ہی کیندا پیش کرے دا پیاں، اے تو ہے کافی ٹھاٹھ دکار، میں تاں جوگ وچاری ہاں۔ ٹھاٹھ ہے اندے وچ کلیکشن آف راگاز ہوندے، مطلب پورا ایک سیٹ ہوندا ہے، اندے اندر وہ چھوٹی جزو جیڑی ہے او راگ دی ہوندی ہے، تاں ٹھاٹھ کافی ہے اون دے وچ جوگ راگ آندا ہے۔ تے ایک بابا وقت لکھدے ہیں، تو ہے کافی ٹھاٹھ دکار، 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 میں تاں جوگ وچاریاں، مولا تار میں کو تار، مولا میں من تاریاں، مولا تار میں کو تار، مولا میں من تاریاں۔ تو ہے دریا تار متار، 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 میں تاں سن برساریاں، مولا تار میں کو تار، مولا میں مان تاریاں، مولا تار میں کو تار، مولا میں مان تاریاں۔ تیرا لٹیا لٹیا، تیرا لٹیا لٹیا، تیرا لٹیا لٹیا، تیرا لٹیا لٹیا، حمد سنے تے پکھواں دا ول، حمد سنے دے پکھواں دا ول، حمد سنے دے پکھواں دا ول، نازک گاٹا گھٹیا گھٹیا، تیرا لٹیا لٹیا، تیرا لٹیا لٹیا، تیرا لٹیا لٹیا، تیرا لٹیا لٹیا، کوئی تاں جے ہک ہک ون تو، کوئی تاں جے ہک ہک ون تو، کوئی تاں جے ہک ہک ون تو، آلنا آلنا چٹیا چٹیا، تیرا لٹیا لٹیا، تیرا لٹیا لٹیا۔ میں نے کوئی کبھی نہ لکھ دیا، میں معذرت کرے دیتا بس۔ I am unable to compose myself anymore. I am so sorry. بس میرا وہ ہاں جڑی بہوں آسانی نال تھی سی واسطے کہ شد سرائے کی لکھی ہوئی زبان تے ہر گزردے وقت نال ایندے رابطے بے لسانی اکایاں نال ود سن، ایندا سمجھن سمجھاون دور دور تک اپنا مقام بنے سی۔ اپنی شد سرائکیت تے املا دی فوری سمجھ نہ آون پاروں ایک کتاب آمد الناس وچ ذرا دیر نال جا بنے سی، لیکن علمی ادبی وسیوں وچ ایندا جلد تے پرتپا خیر مقدم کیتا وے سی۔ اے پروردگار عالم دی طرفوں سید سوچن آئی
کہ میں انہوں دی غیر موجودگی انہوں دی کتاب دی تقریب رونمائی ہو سی. اللہ تعالیٰ انہوں کو کروٹ بہش نصیب فرماوے. حالے اساں سوچا ہی کہ اساں انہوں کو بہت سیکھنا ہے, انہوں دے نال بہت وقت گزارنا ہے, اور انہوں بھی میں سمجھتا ہوں کہ حالے بہت کم کرنے ہیں. ان کوئی شک نہیں کہ وہ بہت کم کر کے گئے, بہت اہم کم کر کے گئے. لیکن میں سمجھتا ہوں کہ جڑا انہوں دا پوٹینشیل آئی جتنا کم جتنی بڑی سطح دا اور جتنی زیادہ کوانٹٹی جو کم کر سکتے ہیں, میرا خیال ہے کہ انہوں کو مزید کافی وقت چاہیے آئی. لیکن ظاہر ہے کہ سارے خیالات ہیں وہ جیکو آدھے نا جی تدبیر کنت بندہ تقدیر زنت خندہ. انسان تدبیر کرندہ ہے اور تقدیر جڑی ہے وہ کھلتی پئی ہوندی ہے کہ تو کے سوچندہ پئی ہیں اور میں کہ تیرے واسطے سوچ رکھی. سعید اختر سیال صاحب دے حوالے نال اور ان کتاب دے حوالے نال میرے سینئرز میرے قابل احترام سارے احبابوں گفتگو کیتی ہے اور بڑی عمدہ گفتگو کیتی ہے, اور میرے واسطے شاید گال کرن کو بہت زیادہ نہیں رہ گیا. لیکن چند چیزاں صاحب صدر دی اجازت نال میں تساں دوستان دے گوش گزار کرنا چاہساں جڑا کہ جسٹ میرا اپنا ذاتی ایک خیال آ چھوڑو یا جڑا ایک امپریشن ہے سعید اختر سیال صاحب دی شاعری دے حوالے نال بالعموم اور کتاب پار اروار دے حوالے نال بالخصوص. پہلی گال تو یہ جڑی میں تو گزارش کرے سائیں موضوع تے گال تھی ہے پہلے سروی گفتگو فرمائیے اندر تے میں اپنا نقطۂ نظر توری خدمت پیش کرے سا. میں سمجھدا ہوں کہ جڑا ایک تخلیقار ہے ان دا ایک موقف ایک نقطۂ نظر ہونا چاہیے, اور اکو تخلیقار کو ان نقطۂ نظر دے اتے ڈٹنا چاہیے, اندر تے کھڑے ہونا چاہیے. یہ لازم ہے کہ تخلیقار دا ایک نقطۂ نظر ہوگی. لیکن جڑے تخلیقار دا نقطۂ نظر ہے وہ تخلیقی انداز ہی سامنے آنا چاہیے, وہ صحافت یا تاریخ دے انداز ہی سامنے نہیں آنا چاہیے. دیکھو تخلیقار جڑا ہے نا میں سمجھدا ظاہر ہے صحیح گال تے ساری مختلف رائے تھی سکتی ہے. میرا یہ خیال ہے کہ تخلیقار دی جڑی شے ممیز کرندی ہے ایک صحافی کو یا ایک مورخ کو وہ شاید خیال رکھن تخلیقار دے واسطے موجود. دیکھو ایک تخلیقار جڑا ہے وہ ایک پولیٹیکل ایکٹیوسٹ نہیں, ہاں وہ تخلیقار تھی ون دے نال نال ایک پولیٹیکل ایکٹیوسٹ بھی تھی سکتے ہیں. وہ ایک مورخ نہیں, ہاں نال نال اندر تاریخی شعور بھی تھی سکتے ہیں. وہ ایک سائنسدان نہیں, تخلیقار نال نال اندر سائنسی شعور بھی تھی سکتے ہیں. وہ ایک جرنلسٹ نہیں, ہاں نال نال اندر صحافتی شعور بھی آ سکتے ہیں. دیکھو ایک شے نو اوفینس انٹینڈڈ ٹو اینی بڈی, ایک شے ہے نا تو سمجھے سو ایک شے ہے جڑی اقبال کو ممیز کرندی ہے مولانا ظفر علی خان کو. مولانا ظفر علی خان بڑے آدمی میں انہوں دا آل ریسپیکٹس فار ہم, لیکن ایک شے ہے نا جڑی اقبال کو ممیز کرندی ہے مولانا ظفر علی خان. ایک شے ہے نا جڑی فیض کو ممیز کرندی ہے حبیب جالب کو. وہ شے کی ہے وہ تخلیقی توانائی, جڑی ایسی تخلیقی توانائی کہ جڑی دیکھو اقبال دے بارے چ گل کیتی ویندی ہے نا کہ اون دے ڈائڈیکٹسزم یا او تے جی اپنا ایک خاص فلسفہ ہے ان دا پرچار کرندا پیا, اور ان فلسفے دی پرچار دی بنیاد تے کئی لوگ ہیں جڑے اقبال کو رد کرن دی ناکام کوشش کرندے. لیکن وہ کیوں انہوں دی کوشش ناکام تھیندی ہے اور اقبال کیوں رد نہیں تھی سکتا؟ اقبال اس واسطے رد نہیں تھی سکتا کہ اپنی اون پولیٹیکل فلاسفی یا اون ایکٹیویزم دے نال نال او فن وچ کیوں بلاندے, وہ اپنے تخلیقی مفہوم. سعید اختر سیال اپنا ایک مضبوط موقف رکھتا ہے, لیکن صرف مضبوط موقف رکھن اور وڈا اچھا مضبوط بیانیہ رکھن سعید اختر کو سعید اختر نہیں بڑھیں دی. او کو جڑی شے سعید اختر سیال بڑھیں دی ہے او اندہ تخلیقی وفور ہے اور او اظہار دا طریقہ ہے جس طریقے نال اپنے اس پولیٹیکل کانشیسنس کو, اپنے اس سیاسی شعور کو, اپنے اس سماجی اور ثقافتی شعور کو او اپنے وجود دا حصہ بڑھا کے تخلیقیت گنا دے. دیکھو اگین نتھنگ نو offense intended to any historian or to any journalist, لیکن جڑا ایک ہسٹورین ہے یا ایک جرنلسٹ ہے ان دا منصب مختلف ہے. ہسٹورین اور منصب اور جرنلسٹ جڑا ہے اون خاص پیرائے دے تحت اپنے دماغ نال کام کرنا ہے اور اون سبجیکٹیوٹی کو نہیں آون دے بنا. اگر کوئی جرنلسٹ اگر کوئی مورخ ضرورت تو زیادہ سبجیکٹیو تھی بنے تو او ان دی جرنلزم دے اتے ان دی تاریخ شناسی یا مورخ ہون دے اتے او حرف گنا دے.
وہ کچھ مورخ دے اچھے اور یا صحافی دے اچھے مقام تو گرا دینا کہ بھائی اگر تو اچھا صحافی ہے تو سبجیکٹیو کیوں تھی تو آبجیکٹیو تھی، تو اپنی ذات کو درمیان نہ کی نا، اگر تو مورخ ہیں تو سچ دا ساتھ دے، اگر تو اچھا مورخ، اگر تو اچھا صحافی، لیکن تخلیق کار نہیں۔ تخلیق کار جڑا ہے اکوں سبجیکٹیو بھی تھی منے، اکوں اپنے دماغ دے نال نال اپنے دل کو بھی گھنا منے۔ ہن دیکھو جڑی دماغ دے نال نال ایک مضبوط بیانیے اور اس پولیٹیکل کانشیسنس کے باوجود جڑی شے ایک تخلیقار کو تخلیقار بڑھیندی ہے، او فن تخلیق دے نال نال او دل دا استعمال، یہ دل دا استعمال اگر مورخ کرے، اگر صحافی کرے تو او ان دی صحافت دے یا تاریخ دے اتے حرف آندا ہے کہ او آبجیکٹیو گال کرے۔ لیکن تخلیقار جڑا ہے وہ جڑی شے تخلیقار بڑھیندی ہے او ان دے کانشیسنس، ان دے شعور دے نال نال، چاہے وہ سیاسی شعور ہے، سماجی شعور ہے، ان دے دل دا استعمال اور فن دے اتے ان دا عبور ہے۔ اور اے وہ شے ہے جڑی سید اختر سیال کو سید اختر سیال بڑھیندی ہے۔ ایک اے میرا پوائنٹ جڑا میں تہاڈی خدمت وچ گوش گزار کرنا چاہتا ہوں۔ دوسری شے جڑی میں عرض کرنا چاہتا ہوں، میں کسی دور جڑا وساخ کتاب آئی تھا مظہر علی تابش صاحب کو کتاب عنایت کی تھی، وہ سال پہلے دی گل ہے، شاید 9ویں صدی دی ساری سرائکی دی کو پہلی کتاب آدھے سے نا کہ 21ویں صدی دی ساری پہلی کتاب ہے وساخ۔ کہہ رہے نا کتاب ملی تا میں نا اپنے ایک سارے استاد ہیں بڑے پیارے جان دے پروفیسر بشیر احمد بشر صاحب، مختار مسعود صاحب دی کتاباں دا انہاں دی مطالعہ آئی اور سید اختر سیال صاحب دی کتاب ہتھے آئی، جیسے شکوہ کیتا کہ جی یہ لوگ اوکھے یہ لوگ جو ہاتھ نہیں آندے اوکھے نے، جڑی تسیں گفتگو کی تھی وفا چشتی صاحب کے وہ مشکل الفاظ ایسے استعمال تھی کہ وہ سمجھ، لیکن یہ لوگ اوکھے وہ نا سارے بڑے محترم استاد ہیں پروفیسر بشیر احمد بشر مالک انہوں کو غریق رحمت کرے، جڑا انہوں سوال بدلے انہوں میرے تے سوال کیتا، انہوں نے کہا پتر گال ٹھیک ہے اوکھے اندہ ان حل کے ہے، کیا اندہ حل ہے کہ مختار مسعود یا سید اختر سیال اے اپنی سطح تو تلے آون، یا اندہ حل ہے کہ تو یعنی سلطان ناصر تو بندہ بڑھ تے اپنی سطح کو بلند کر۔ دیکھو اندہ کی حل ہے؟ اساں اگر سید اختر سیال کو لے گلا کروں کہ اندہ مشکل پسندی ہے تو وقت اساں اندہ مطلب ہے کہ ان کو آنکھوں کہ وہ اپنے لیول کو تلے آوے۔ کیا ایک جڑا تخلیقار ہے اندہ یہ منصب نہیں کہ وہ اپنے پڑھن والوں کو انکریج کرے کہ وہ اپنے لیول کو کتے گنا، بجائے اس دے کہ وہ اپنے لیول کو تلے گنا۔ دو گل تیجی گل جڑی میں عرض کرنا چاہتا ہوں سید اختر سیال صاحب کے حوالے نال، جڑی گل ہے نا جی دریا دی، اندے کم از کم اور سید اختر سیال صاحب دے ہاں اندہ بہت زیادہ اثر ہے، اشولال فقیر صاحب دے ہاں ہے، رفعت عباس صاحب، میں اندے ترے شیئں کٹھیاں، میں کو لگتا ہے کہ دریا جڑا ہے ایک کم از کم ترے اینگلز نال دے دن، یہ صرف انوائرمنٹل ایشو نہیں، اندہ ایک جڑا پہلو ہے جڑا کہ بڑا اہم پہلو ہے اور وہ کو اگنور نہیں کیتا ون سکندہ، وہ انوائرمنٹل ہے، وہ ماحولیاتی ہے۔ اندہ ایک دوجہ پہلو سیاسی ہے اور اندہ تریجہ پہلو ثقافتی ہے۔ دریا دے نال جڑیاں ثقافتاں تے بیڑیاں دا ٹھلن تے جڑا لوگاں دا معاش اندے نال وابستہ ہے تے دریاواں دے وچ راتاں گزارن دے نال دریاواں دے جڑے خالی جزیرے جے بڑھ ویندے بیٹھ جے کو صرف وہ اتھا رہ کے وہ زبان ہی نہیں رہی جی اپنی وہ بولی بھی بھول گئی خدا جان دے۔ یہ تواڈی مہربانی تے کاشف رحمان کاشف دی تے سابیہ کمال صاحبہ دی کہ تسا اتھا ای مقام تے اپنی بولی چ کوئی دو چار لفظ علاوہ دا موقع دیتا ہے اور ایسے سونے سونے لوگ جمع ہیں جنہاں دے نال رہ کے کم از کم اپنی بولی چ گال کیتی ون سکندی ہے۔ وہ جڑے دریاواں دے بیٹھ ہیں اتھا جڑا وقت کچھ اندے نال جڑی اندے نال ثقافت وابستہ ہے، جڑا کلچر وابستہ ہے، تسا اس شخص دے کلام دے وچ دیکھو کہ یہ جڑے لفظ ہیں انہاں لفظاں دے پچھوں کتنا گہرا ثقافتی شعور ہے اور ایسا ثقافتی شعور ہے کہ جڑا حیران کن ہے۔ میں کچھ چیزیں تو پیش کریں گا اور آخری شے جڑی اے دریا دے اترے پہلو ماحولیاتی، ثقافتی اور سیاسی تے میں افسوس کی زیادہ گفتگو نہ کر سکتا اپنی پیراں جڑیاں بیڑیاں ہیں انہوں دی وجہ کو میں انہاں کو بھی ایسے گزارش کی ہے سید اختر سیال صاحب کو، میں انہوں کو گزارش کی ہے کہ سر دیکھو جڑا یہ گال سے کریں دے ہو نا سیاست تے اے 10 بندے بھی یہ گال کر سکتے ہیں، لیکن جڑی گال تساں اپنے شعر دے ذریعے کر سکتے ہو بھی کوئی نہیں کر سکتا، وہ تہاڈا مقام ہے، وہ صرف تساں کر سکتے ہو، تساں اندے اتنے زیادہ فوکس کرو۔ بات انہوں میں کو دسا جڑی گل سر تساں فرمائی ہے عزیز شاہد صاحب کہ یہ جڑی پولیٹیکل کانشیسنس ہے ان کی اہمیت ہے اور کی ضرورت ہے، خیر اندے جیسا مختلف نقطۂ نظر رکھ سکتے ہیں۔
اچھا بئی شے جڑی ہے نا جی جڑی جے کو تساں انٹرنیشنل سینیریو وچ دیکھ سکتے ہو وہ ہے انسانی صورتحال جے کو سر ادر ہیومن کنڈیشننگ کہ انسان جس اساں ذکر کریں نا میتھ آف سیسیفس دا کہ گریک مائتھالوجی سیسیفس ہے اندے سر تے بہت بڑا پتھر ہے وہ پتھر چاک گھن ویندا پہاڑ دے اوتے پتھر کو ریڑ کے گھن ویندا واپس نقشے اندے تے کم پہ لوگاں اندے اوتے لکھیا ہے میتھ آف سیسیفس دے اوتے ہیومن کے ایویں تساں ڈٹھا اسی سارے بہت بڑے آرٹسٹ جمال شاہ صاحب انہاں اپنی ثقافت کو ایک شے کڈی ہے کہ کیویں کنوڑے نہ پیپن اسادے بھئی کن نہ پڑھا دے کنوڑے نہ پڑھا سادے جے کو مرغا پڑھا نہ دین اردو وچ اساں انہاں کو آدے سے کنوڑے نہ پڑھا کہ جی اس جی کنوڑے استاد کنوڑے نہ پہن دین ایک کن ان تے کنوڑے ہو ان کی جڑا مرغا بڑوا کے سکو آدن کی کن سید اکثر سیال صاحب دے ہاں جڑی ہیومن کنڈیشننگ ہے نا یعنی انسانی صورتحال دے اوتے جڑے میں تو کوئی ایک دو مصرے پیش کرنا اور اسے کتاب کمال دے اے مصرا کیویں ہیومن کنڈیشننگ دا جڑا ایلیمنٹ ہے انسانی صورتحال دا انہاں اپنی ثقافت دے وچوں کڈھا ذرا ملاحظہ فرماؤ ہائے آدم سکے ایک مصرا پڑھ ساں پورا شعر میں پڑھ ساں سکے کھو کو گھیڑی آندے بکھا ڈاند حیاتی دا سکے کھو کو گھیڑی آندے بکھا ڈاند حیاتی کیا تلاش کیا مصرا توبہ کیا رعایات لفظی ہے کیا مصرا بکھا ڈاند حیاتی اور وقت اسا اپنی وسیب دی اور خصوصاً دمان دی ان ترے کو یاد کروں اور انہاں کھواں دے گھڑن کو یاد کروں اور ان ساری محروم کی یاد کروں تو اندے کیا کیا مطالب نہیں نکل دے لیکن اے شے وقت وسیب تے نہیں کھڑی دیکھو میں عرض کیتا نا جڑی شے ظفر علی خان کو اقبال کو اور جالب کو فیض کو ممیز کرن دی ایک پوری دنیا وچ کتھائیں وی تساں کو اپلائی کر سکتے ان وچ او ایک براڈر ہیومن کنڈیشننگ دا ایلیمنٹ ہے سکے کھو کو گھیڑی آندے بکھا ڈاند حیاتی دا اور اے مصرا دیکھو گھیڑی آندے دا جواب نہیں مطلب ہے کہ ان دی پازیٹیوٹی بھی دیکھو حیاتی چھے بات نہیں پہ آندی حیاتی دل نہیں چھوڑے دیو کیا اچھی گل ایک گال ہے کیا عجیب مصرا ہے اور ایسے بے شمار مصرے ان کتاب اس ملتے ہیں یہ پاگل کرنے والی کتاب ہے اور جی میں تسے فرمایا وفاش سے بالکل ٹھیک آکھے کہ ان کتاب کو اپنا مقام بڑھاون واسطے وقت لگ سی یہ ایسی کتاب نہیں جڑی آسانی نال اپنا مقام بڑھاوے یا ایک دور آتی جڑی آسانی نال سمجھ آوے مدت کو لوں کہ نہ کہ فطرنگ چران دے پہ ایویں لگ دے مشکی نانگ دے تنگ چران دے ہن تاری مرضی آوے تو اندہ ماحولیاتی انٹرپریٹیشن کرو تورا دل آکھے اندی سیاسی انٹرپریٹیشن کرو تورا دل آکھے اندی انٹرنیشنل پولیٹکس دے نال کو جوڑو نیشنل پولیٹکس اے ہر حوالے نال مکمل اے ہے سید اختر جس طریقے نال اساں لکھا ہے میں ایک بڑا ایک سارا پیارا سارا بیٹا آئی اللہ مغفرت کرے ان کی وفات تھی گئی علی محمد ایک کتاب نہ چھپی تھی ایک غزل اصل میں اندر نال بہ کے بڑی پڑھتا ہوں میرا دل آدھا ہے کہ اندر کچھ اشعار میں تھوڑی خدمت پیش کر کے بہت خوبصورت غزل خوش ودائے بھاویں کہیں تھڑ تھلی دے وچ ودائے بھاویں کہیں تھڑ تھلی دے وچ ودائے بھلا آدمی کہیں نہ کہیں دی بھلی دے وچ شیر سماعت فرماؤ کہ پند دا ٹوٹا او تائیں میلے ٹھیلے ڈیدھا راسی پند دا ٹوٹا او تائیں میلے ٹھیلے ڈیدھا راسی پند دا ٹوٹا جے تائیں پیر دی تلی دے وچ ودے اور گاڑے دے وچ لڈا آندے آدم نال زمانہ گاڑے دے وچ لڈا آندے آدم نال زمانہ ڈاند مہنجو داڑو آلا ٹلی دے وچ کترے میں دجلہ دکھائی نہ دے اور جزو میں کل کھیل لڑکوں کا ہوا دیدہ بینا نہ ہوا لگ دے شہر دے سارے پھاٹک بند کر دیتے گئے ایک وہ شہاب صفدر صاحب دی جڑی آخری اردو مجموعہ آیا نا اندے چ جڑا اپنے علاقے دا پولیٹیکل کانشیسنیس ہے انتہائی مضبوط ہے میں اندے تے کچھ لکھن دی بھی کوشش کیتی آئی اور دیکھو یہ وڈے لوگ جڑے نے یہ شے کو اگنور نہیں کر سکتے یہ کو نہیں اگنور کیتا ون سکتا یہ سارے دمان دے جتنے بھی وڈے ذہن ہیں انہاں یہ شے تے لکھے اندے تے کم کیتے ہیں اندے کو نہیں چھٹا ون سکتا
लगता है शहर के सारे फाटक बंद कर दिते गए हैं, हर महल्ला अपनी अपनी गली और सारे शेर जरा समाज फरमाओ कि असा अपनी मिट्टी को बस बाग दे दादा करना है, असा अपनी मिट्टी को बस बाग दे दादा करना है, बाग दा सारा संग तरे दी डली दे विच वधे। ये सईद अख्तर सियाल, अल्लाह ताला सईद अख्तर सियाल साहब ते बेशुमार रहमत फरमावे। सारे प्यारे भतरीजे रामेश और अनसब को और इन्होंने सारे घराने को पे हिफ्सो मानिश रखे। और काशिफ साहब तोरा बहुत शुक्रिया, सादिया कमाल साहब तोरा बहुत शुक्रिया, तुसा इतनी खूबसूरत, इतने शानदार, इतने बड़े आदमी की याद इतनी खूबसूरत महफिल से जाएगी। तमाम ख़वातीन हज़रात मेमारे अदब तो साड़ी ख्वाहिश है कि सईद अख्तर के हवाले नाल भी उन्हें काम किया वजे तो अगर ये हिसाब से कोई अगर दरखास्त कोई देनी है तो अस अपनी तंजीम की तरफ को देसूँ तो कोई उन्हें क्योंकि वो चंगा थोड़ा सिलसिला है तो उन्हें काम ज़रूर थीना चाहिए। तो मैं बाकी तमाम मेहमानों का शुक्र अदा करे जो तुसा अपने मसरूफियात जो वक्त कट के साड़ी तकलीफ भी आए हुए तो बहुत शुक्रिया, थैंक यू। बहुत शुक्रिया जनाब सुल्तान नासिर साहब, सारे बहुत सारे दोस्त पुराने ख़वातीन हज़रात, सदारत दही के मसले जो तुसा 2 घंटे बह के जितना कोई सुन घेंदे हो तुहाडे कोल आखण वास्ते कोई गाल नहीं रह वेंदी। तो एक भी मसले जो पाकिस्तानी तो पता है सदारत के कितने केरी सूरत हाल है केरे अख्तियार, लेकिन वत भी एक 2 गाली पिछले दिन एक नोबेल अदबियात के एक किताब के बारे मैं पढ़ता पिया तो एक 2 बहुत दिलचस्प गाली जो उर्दू असाड़ी एडी बड़ी ज़बान है जैको अस एडा वरा समझेंदे अज तई कें उर्दू के अदीब को नोबेल प्राइज़ नहीं मिला लिटरेचर का। इंदे विच कुछ गाली हैं जो अलामा इकबाल का नाम भी नॉमिनेट थी है, कुछ ज़्यादा नहीं थिया, बल्कि एक 2 जगह ते मैं भी पढ़े जो फैज़ साहब का नाम भी गया है नॉमिनेट थिया, लेकिन उनके बारे कें किस्म का कोई मजबूत किताब या कोई रेफरेंस वो मैं को नहीं मिला। उनके बारे बहुत सारे गाली थी जॾहिं आंदे नोबल प्राइज़ का ऐलान थींदा तो बहुत सारे गाली होंगे। अस बाकी बे बहुत सारे प्राइज़ के बारे तो ज़्यादा न लेंदे, लेकिन अदब के प्राइज़ के हवाले नाल बहुत सारी गाल थींदी जो उर्दू के कंहिं बंदे का एडा वॾे इलाके आबादी उर्दू बोलण वालियां दी ते समझण वाले दी आबादी तो हुण मतलब दुनिया की ॾामी वॾी ज़बान थी वेंदी। वत उनके विच ये सवाल आंदा है जो इनके की वजूहात कहीं एक तो है जो वड़ा अदब या, लेकिन जेरी बुनियादां ते नोबल प्राइज़ का हिसाब किताब सारे का सारा थींदा उनके अपनी छाते सियासत उनके अपनी छाते बैनुल-अक़वामी मामलात बे बहुत सारे गालियाँ हो सन, लेकिन एक ये गाल ज़रूर है जो असां अपनी शय को बे छाते पुछेंदे कें तरीके नाल। मसलन बर सगीर चूँ रविंद्रनाथ टैगोर को मिला। अच्छा, रविंद्रनाथ टैगोर की नॉमिनेशन क्या की थी? खैर उनकी नॉमिनेशन वास्ते उन्होंने 4 ग्रुप वो कर सकते वो कर सकते वो कर सकते, लेकिन रविंद्रनाथ टैगोर का एक ये सिलसिला भी है जो रविंद्रनाथ टैगोर ने जितना बंगाली लिखा है तकरीबन उतना अंग्रेज़ी च लिखा तो उनका वो अंग्रेज़ी का जितना भी सिलसिला है प्रोज है पोइट्री है वो बहुत जगह तई पहुँची है तो रॉयल सोसाइटी ऑफ लिटरेचर UK के जरिए उनका एक मेंबर है जैं सारी तालीम के बाद वो ना अगू ते कीते थे वत बुनियादी गाल के जो असा अपनी शय क्या उन तरीके दे नाल ये गाल इतना मैं वास्ते करें पिया तो सुल्तान नासिर साहब ने थोड़ी देर ते वजना ही है इतना गाल वास्ते ज़रूरी है जो ये सारी अकेडमी जरी है तो सारे जरिए इवें इदारे हैं
ایک تو سارے تو سارا انہوں دا کام ہے تے خاص کر اکیڈمی آف لیٹرز دے جڑے 20 کول زیادہ بنیادی مقاصد جنہوں دی ویب سائٹ تے ہیں انہوں دے وچ ترجمے دا ایک بہت اہم ڈپارٹمنٹ ہون ان دا باقاعدہ ذکر ہوندہ جو بہت ضروری ہے. یہ گال ایک بے حوالے نال جہاں دے اتے کدا گال نہیں تھی ان تو میں نے ایسا تو وقت میں سید اختر دے بارے این گال کو جڑے سا. پچھلے دیاں اتھا اسلام آباد دے وچ ایک نوجوان شاعر دا قتل تھیا لیکن پچھلے 15-20 دن دی سارے میڈیا تے ان دے بارے کہیں قسم دی کوئی گفتگو نہیں تھی. ان دے بہت سارے سیاسی معاملات بھی ہو سن لیکن میں اپنے طور تے اس سوچیندا ہوں جو میں ان دے بارے جتنا کچھ پڑھا ہے یا سنے ہیں تو سارے این شہر دے وچ بھی ایویں جرت مند قسم دے صحافی ہیں جڑے بہت معاملات دے اتے بہت کھل کے گال کریں گے. سپریم کورٹ دے اندر کورٹ دی ساری پروسیڈنگز کو ایویں صاف ایویں کھلا کر کے بیان کرنے دیں تو بہت جرت مند بہت سارے لوگ ہیں لکھن والے ہیں ایویں ہیں جنہاں دے اپنے ذاتی چینلز بنے ہوئے ہیں لیکن کتنے ذکر نہیں کیا. میں کو شاعر دے نال ایک ہے جو شاعر ہے بھی یہ جو جوان مر گئی 30 سال دا شاعر ہے ان دی کوئی بنیادی تعلیم کو نہیں بچپن جو گھر ڈھٹا ہے تے تباہ تھی ہے تو ان دے بعد ساری زندگی دوڑے دھکے تے در بدری تے اتھا نوکری تے اتھا مزدوری تے اتھا مزدوری نوکری بھی نہیں صرف مزدوری لیکن ان دے جتنا کچھ تساں پڑھو ان دے جتنی بے پناہ زندگی تے گاون تے کھلن تے نچن تے سب کچھ. بات دل میں سوچیندہ جو ذکر کیوں نہیں تھیا ذکر ہی واسطے نہیں تھیا جو میں جے کچھ پڑھا ہے میں جے کچھ سنا ہے وہ سارا پشتو چے وہ زبان تے اتھا میرے کہیں بندے کو سمجھ آندی نہیں تے نہ سمجھنا چاہندے ہوتے ہیں جو تو کہیں بے زمانے دی گال یہ مسئلہ جڑا ہے سید اختر صاحب ہن بہت سارے دوستوں نے بہت سارے محرومی دی گال کی تھی. محرومی کہیں ہک جھاتے کو نہیں محرومی دے ایڈے بہت رنگین تے ایڈے بہت قسم ہیں جو جیرا بندہ جتھا راندہ پیا گا تو ان دی تفصیل دیکھو تو وہ اپنی جھاتے ہی ایویں قسم دی محرومی دی وچے وہ کہ شعر شاعر دا سارا جمال ثانی دا چراغ سامنے والے مکان میں بھی نہ تھا یہ سانحہ میرے وہم و گمان میں بھی نہ تھا اصحاب کو تو پتہ ہی کو نہیں جنال کے تھے تو محرومی تو ہر جھاتے ہے لیکن وہ محرومی اساں اگو کیوں نہیں پہنچا سکتے کیوں جو سارے درمیان یہ جرا ایک لینگویج بیریئر ایک واقع باہر دی دنیا دی بے حوالے نال لینگویج بیریئر دے استعمال تھیندا اتھا ایک بے حوالے دے نال تو سید اختر صاحب دی جتنی خوبصورت شاعری کچھ لوگوں نے یہ حوالے نال گال کی ان دا سلطان ناصر صاحب نے بہت سونا جواب دیتا ہے فیض تے جالب صاحب دے حوالے نال بہت خوبصورت گال ہے لیکن میں اپنے طور دے سمجھینا جو سید اختر صرف گفتگو نہیں کی تھی سرائکی دی محبت دی یا اپنی زمین دی محبت دی اپنی محبت کو جتنا ان کو تھی سکتا ہے ان دی زندگی دے وچ ان دے وسائل دے مطابق جتنا کچھ تھی سکتا ہے میں اسا جون بہ کے گال کریں دے پیا سے جو سرائکی زبان کو سکول دے نصاب تائیں آنن یہ چھوٹا کام سکول دے نصاب کو بعد سرائکی زبان دے وچ ایم اے تائیں دی کلاسز شروع کرنا یہ جو انہوں نے شعر پڑھا ہے جو اساں اپنی مٹی کو باغ دے ڈاہدہ کرنا ہے یہ کام ہے نا یہ کام نال تواری مٹی جریے باغ دے ڈاہدی تھی سی ان کو یہ گال دا پہلے دا پتہ ہے تے شاہ صفدر لکھے جو انہاں بہت آخر تے غزل آکھی ان دے وچ میں تھا چونکہ بہت سوچنا والا آدمی لگتا ہر کتاب کو
ایک کتاب انہوں دی دیر سندھ کنارے نال سارا نا آویندے وقت نظمہ ہن نثری نظمہ ہن وقت سرائکی دے وچ او سارے عالمی ادب کل شاہکار اپنے طور تے چن کے او پیش کریں دے وقت کتھیں ان دے ذہن چ گال آئی اسی جو یار کوئی ایویں نہ کہ جو سرائکی دی جیڑی غزل آئی تو پہلے زمانے دی ہے کوئی نویں زمانے دی بہت مضبوط غزل نہیں آکھی بن سکتی وہ بیمار بھی ہنو ملے یہ آخری ویلے دے جیڑے انہوں دے غزلیں نہیں کتاب چ غزلیں گھٹ ہیں سلام تے کافیاں تے وائیاں سارے ہیں لیکن انہوں دا وہ مقصد پورا تھی گئی جو کوئی بندہ اے نہ آکھ سکے جو سید صاحب یہ تا آکھائی یہ تا آکھائی یہ تا یار کوئی غزل ہی جیرے لوگ اتھاں ایم اے سرائکی دے وہ ویندے پہن جنہوں دا ایک سلسلہ بڑھندا پیا ہے وہ اگر نثری نظم تے گال کرے سن ایک سور نثری نظم تے گال کرے سی ایک تراجم تے گال کرے سی ایک آدمی پابند نظمہ تے گال کرے سی کوئی غزل تے گال کرنا لی ہو سی جیرا کچھ سید اختر کو تھی سکتا ہے صرف شاعری دیہات ہی نہیں پریکٹیکلی جے کو ان کو تھی سکتے انہیں کیتا تو میرا خیال ہے جو اساں جیری تھا سارے لوگ جماعت اسپیشلی جیری جھات جماعت جتھاں سلطان ناصر صاحب نے موجود ہیں سید اختر دے دوستاں اگر کچھ کرنے جی میں شاہب صفدر نے اردو گال کیتی ہے اساں کو بہت ساری میں جھیں تو ونجنا پوسی جتھاں ساری بولی شاید کوئی نہیں سن دو سی اساں کو اسی بولی دے وچ گال کرنے پوسی جو اساں اپنا مسئلہ تو بیان کروں نا یہ تو ضروری ہے نا تو یہ گال نال چونکہ نہ ونجنا ہی ہے میں اجازت گنن کو پہلے ایک کافی دے دو چار شعر ہیں جڑے میں میری پرانی کتاب ہی چھے لیکن سید اختر دے وفات دے علم میں کوئی اطلاع ملی ہے تو اول میں فیس بک تے انہوں نے نہ کیتے ہے جو میں سید اختر کو بیعت ہے کوئی خراج تحسین نہ پیش کر سکتا یہ ہی کافی دے کچھ شعر ہیں سید اختر واسطے اجازت تو اساں کل وطناں تے گھل ویسوں جنہ وچ مٹیاں دے رول ویسوں جنہ وچ مٹیاں دے رول ویسوں لا یاریاں نال اندھاریاں دے اساں کل وطناں تے گھل ویسوں لا یاریاں نال اندھاریاں دے اساں کل وطناں تے گھل ویسوں اساں دکھ سکھ ایویں ونڈے ہیں اساں دکھ سکھ ایویں ونڈے ہیں سادہ ونڈا راہ دے کنڈے ہیں اساں دکھ سکھ ایویں ونڈے ہیں سادہ ونڈا راہ دے کنڈے ہیں گھر ویسوں تو گھن کے پھل ویسوں اساں کل وطناں تے گھل ویسوں اساں مکڑا نہیں اساں مکسوں نہیں این فصل ونگوں اساں مکسوں نہیں این فصل ونگوں وچ بیجاں بند ہیں اصل ونگوں اساں مکسوں نہیں این فصل ونگوں وچ بیجاں بند ہیں اصل ونگوں ذرا سنے تھے تو کھل ویسوں اساں کل وطناں تے گل ویسوں Sakuna
यार गावे सांवला सतुंगा मीत बनावे सांवला सतुंगा मीत बना। ਇਹ ਸਾਡਾ ਉਹ ਨਿਰਾਵਰ ਹੈ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਖੁਰਦਾ पे मिटदा पे, लेकिन अस कोशिश करे सो कि निरावर को बचाऊं और चौलिस्तान दे चीज़ को अपने